شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ میں ناچیز سعد علی منڈی والے دی طرفوں محبتاں بھرا سلام۔ السلام علیکم۔ سارے رل کے السلام علیکم۔ Very good. لے ہن تھوڑا تھوڑا پچھاں ہو جاؤ، سارے جاتک پچھاں ہو جاؤ۔ محفل بنتی نہیں، محفل بنائی جاتی ہے۔ تے بندے 1000 ہووے یا بندہ 100 ہووے، سننے دا پتہ ہووے تے مشاعرے دی چس بن ویندی۔ تے میں کلیاں پڑھنا، جنا چر میرے نال واہ واہ کردے رہسو، سندے رہسو، میں اونا چر پڑھدا رہساں۔ جس ویلے تساں چپ کرنی تے میں وی کر دیاں۔ شیخ صاحب، بسم اللہ بھائی جان، توجہ۔ مخدومہ بی بی عالیہ دے اعتبار دا نام عباس ہے۔ مخدومہ بی بی عالیہ دے اعتبار دا نام عباس ہے۔ جیں بازو قلم کرا چھوڑے، جرار دا نام عباس ہے۔ ہر حال جے آدم وفا کیتی، کھودار دا نام عباس ہے۔ میرے پیر حسین دے لشکر دے سالار دا نام۔ چنگی نسل دے پلے ہوئے گھوڑے دی نپی جدن لگام حسین نے، اوداں سک گئے حلق یزیدیاں دے، پیتا او کوئی جام حسین نے۔ کوئی لیک خاموش نہ ٹپ سکیا، دتے بدل نظام حسین نے۔ ہکے حملے نال وکھا چھوڑی 9 لکھ نوں شان۔ کلِ ایمان یک زبان، نعرۂ حیدری۔ علی حق، علی حق، واہ واہ، واہ واہ۔ میں منگتا پنج تن پاک دے در دا، نالے ہاں حبدار علی دا۔ بسم اللہ، مہربانی سے۔ میں منگتا پنج تن پاک دے در دا، نالے ہاں حبدار علی دا۔ کوئی جگ تے ثانی نہیں آیا اجے تائیں سرکار۔ ہر موسم دے وچ قسم خدا دی ہے نام بہار۔ جے کاسے جنت دا طالب اے وت نعرہ مار۔ کلِ ایمان یک زبان، پنج نعرے پنج تنی، 1.25 لکھ، نعرہ حیدری، حیدری۔ واہ۔ لے ہن بات پیڈے ہو جاؤ، ترکڑے تھوڑے جیہے پچھاں ہو جاؤ، میں تہانوں اگے وی آکھیا۔ پچھاں من جاؤ، میری گل من جاؤ۔ بسم اللہ۔ بھائی عدیل شیخ صاحب، دوہڑا جناب دے پیش نظر۔ میرے پیار دے ملک دا راکھا بن کے گئیوں نیتاں بدل سپاہیا۔ میرے پیار دے ملک دا راکھا بن کے گئیوں نیتاں بدل سپاہیا۔ گئیوں رل کسے وسدے قافلے وچ غرضاں دے راہ دیا راہیا۔ میری اوکھی گزر اوقات دے بارے چلو جو کجھ سوچیا ہائیا۔ میرے سامنے درد شریکاں وچ رل بہون مناسب، رل بہون مناسب نہ ہائیا۔ بھٹی صاحب، اے داغ ہن بھٹیا تیری نسبت دے، اسی جمدیاں دے بدنام وی نہیں۔ ساڈے ماضی دی تاریخ دے وچ تینوں لبھسی لفظ الزام وی نہیں۔ تیرے پیار خلوص دی چکی وچ پس ونجن دا مقصد پیار میرا۔ ہر کہیں نوں سستے مل ونجیے، نہیں نہیں، اسی اتنے عام وی نہیں۔ بسم اللہ، بھائی ارسلان بھٹی صاحب جناب دے پیش نظر ہک خصوصی دوہڑا، دوہڑا، توجہ۔ ساڈا لیول جس بندے تکنا ہووے، اورا ٹائم دیہاڑا دسے۔ ویکھے ملک تماشا پنڈ دے وچ کیہڑا جتیاں چھڈ کے۔ اگے سنیا ای، ہن نہیں چپ کرنی۔ او کیہڑیاں رسیاں کیہڑے تھم لیساں فقری بدلاں نوں، ہن جدن وی کڑک کے بس۔ ہاں، آج آئی ساتھ دینا ہے میرا، بالکل میں ٹھیک چلساں۔ بالکل اے میرا پٹرول۔ اے جیہڑا نال بولسو، اے میرا پٹرول ہے۔ جنا چر بولسو، اونا چر میں گڈی چلدی رہسی۔ ہاں۔ چلو منیا حق تماشائیاں نال، پچھاں بہہ کے تاڑی مارن۔ وت ملک تے دوش نہیں پیراں تے، ہتھیں آپ کلہاڑی مارن۔ میں قلم نوں کملیا جگ منیا اے، کچے بول اناڑی۔ نویں اکثر ہوش کھڑا باندن، سچ جدن کھلاڑی۔ جی، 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 میں نا۔ ایدوں سن بھائی، توجہ کر۔ بندہ اپنے مسئلے آپ مکاوے، ستھا کیوں پے گھتیے غیراں تے۔ بھٹی صاحب، پہلے ترن دا حسرت ول سکھیے، وت چھالاں ماریے۔ چنگی گل اے کہیں نال ویر نہ گھتیے، جے اپڑ نہ سکیے۔ او کیہڑا فائدہ اس بدمعاشی دا، پیو ڈھے پوے گہندیاں پیراں تے۔ کیہڑا فائدہ اس بدمعاشی دا، پیو ڈھے پوے گہندیاں پیراں تے۔ چل لا لے جتنے لا سکنا، جو کرنا ای کر ایتھے مایا۔ زورے وریاں تیر کریندا، وت کہیں ہور دے در ایتھے۔ وت آپ توں کہیں نوں نہ سمجھیندا، اوکا کوئی نہیں ڈر ایتھے۔ توں چنگا جیہڑا ہوسیں من لینا، پر اپنے گھر ایتھے۔ میرا اعلان ای تے کھلی بائی، جے جوش آوی تاں پڑ بنا لئی۔ میں گلاں کرنے دا عادی کوئی نہ، جے جگرا ساوی تے پڑ بنا لئی۔ دیہاڑ تیری، میدان تیرا، میں جیندا ہویوم تاں تیر آساں۔ کسے وی موقع تے ہاں دی کوٹھی جے بھار چاوی تاں پڑ بنا لئی۔